آپ ٹر گئے تے خوشبوہ محمد دے بیڑے چھڑ گئے. نبی کریم بار تشریف لے آئے تے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ. ماڑی کھوکھنا والیو صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی جو باہر نکل گئے. اجے شام نہ پئی تے گھر بھی پہنچ گئے. نبی نی ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے ماں کہہ دی اویس آ گئے ہیں. دکھ نال بولے ہی نہ گیا. ماں کہنے لگی بے نبی بے خیائیں رو کے ماں دے قدم پھڑ گئے عرض کی دی اماں لگ دے رون دی ہی مر جانا ہے. اماں کہنے لگی بے ہویا کی آؤ عرض کی دی اماں نبی دے گھر نہیں ملے. ماں کہنے دی بے تھوڑی دیر اڈیک لیندوں عرض کی دی اماں اڈیک آ نہیں کدھر ماں دبے عدد نہ ہو جاؤں. اماں نے قدمہ تو پڑھ کے سینے نال لایا کہ ماں کہنے لگی بے رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دی ہے. ماں کہنے لگی بے بس ماں دی خدمت ہی کری جاؤ تے تینوں ماں دیا دعاواں نے سارا جگ نبی دیا گلاں کرے گا تے نبی تیریاں گلاں کرے. جگ تے رب نبیاں فقتلوہ بے شک بے شک زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. اچھا بولو سارے اچھا بولو. آمین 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 بیٹا. تو جوانوں خواجہ ویسے کرنی دی ماں نے آکھے جاوے پترہ جگ تے رب جدیاں گلاں کر دے نبی تیریاں گلاں کرے گا. شکیل خان قادری صاحب سائیں سردار نے آکھے سی کوئی کول رہ کے جادوگر آکھے. ابو لہب میرے نبی دا ہمسایہ سے سکا چاچا نبی دا او دیتے میرے نبی دے مکان دی دیوار بھی ایک پر نبی نو کہندہ معذاللہ جادوگر ہے. سائیں سردار کہندہ کوئی کول رہ کے جادوگر ہے آکھے تے کوئی آ دوروں درجے لے جاندہ او دور رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ. او دور رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ. تے بابا بلے شاہ نے جنج بیان فرمایا فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دکم نائے راب خدا نا قراب خدا اے جتھے چاہوے جکا دے عاشق دسر نائے کعبہ تے نا کربلا بے خدا. حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ دے بارے کے دن نبی پاک نے اپنا جبہ اتاریا. حضرت عمر فاروق تے مولا علی نو فرمایا کہ آ میرا جبہ رکھ لو جنوں میرا اویس ملے انہوں میرا جبہ دے کے کہنا کہ حضور فرما دینے میرا جبہ پہن کے میری امت دی بخشے دی دعا کر دے. تسی سمجھے نہیں جنہوں نبی آکھے میری امت دی بخشے دی دعا کر دے. حضور نے فرمایا کہ قبیلہ ربیہ تے مزر دیاں بکریاں دے والاں جننے گناہگار قیامت نو میرے اویس دی شفاعت دے نال بخشے جاون گے. ایک بکری دے وال نہیں گنے جاندے تے جڑے قبیلے دیاں بکریاں نہ گنیاں جاندے. حضور نے فرمایا اس قبیلے دیاں بکریاں دے والاں جننے گناہگار قیامت نو میرے اویس دی شفاعت نہ بخشے جاون گے. پوچھا گیا مقام کی میں ملے؟ حضور نے فرمایا مقام ماں دی خدمت دی وجہ تو ملے ہے. جبہ اتاریا اس جبے دی پتہ کی شان میرے نبی دی. حضرت شاہ غوث علی پانی پتی کلندر رحمت اللہ علیہ
آپ ارشاد فرماتے ہیں میں ایک بار یمن گیا تو میں نے خبر ملی تھے وہ جبہ جڑا حضور نے حضرت خواجہ ویسے کرنی نو بھیجا سی خیال ہے میں زیارت کر کے آنا فرماتے ہیں جدو زیارت کی تھی تو شیطان نے دل چ وسوسہ ڈالیا کہ پتہ نہیں یہ جبہ حضور دا ہے یا نہیں آپ فرماتے ہیں کہ میں نا حضور دا جبہ مبارک پہن کے نا تے جھوم رہا تے بختاں تے ناز کر رہا میں نبی پاک دا جبہ پہنے تے خیال آیا پتہ نہیں جبہ حضور دا کہ نہیں فرماتے ہیں اچانک میری اس طرح کر کے زمین وال نظر پئی تے میں ویکھیا کہ سایہ حضور دے جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں کیونکہ میرے نبی دا تے سایہ کوئی نہیں نا آپ فرماتے ہیں کہ سایہ حضور دے جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں پک ہو گیا کہ جبہ نبی پاک دا او جبہ میرے آقا نے حضرت عمر فاروق تے حضرت مولا علی نو دیکھ کے فرمایا جنوں میرا اویس ملے مقدرہ تے ناز کریا کرو کہ سرکار نے اپنے غلامی چ قبول کیتا اور یار سانو پتہ لگے نا کہ محفل ہو رہی ہے تو اتھے دعا ہونی فلانے پیر صاحب دی تے اسی جا کے کہنے پرچی لے کے میری امی لی دعا کریو میرے ابو لی دعا کریو میرے بچے لی میری بیوی واسطے میرے کاروبار لی میرے لی دعا کریو سانو پتہ لگے فلانے بندے دی دعا قبول ہوں دی ہے تے اسی اپنے لی تے اپنے لی دعا کرانے ہیں میرے نبی نو پتہ سی ہو دیاں دعا رب قبول کردہ مستجاب الدعوات ہے تے جبہ بھیج کے فرمایا میری امت دی بخشے دی دعا کر دے میرا جبہ رکھ تینوں پہن کے میری امت دی بخشے دی دعا کر دے میں لجپالا تیری لجپالی تو صدقے جاواں میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو بڑا طویل عنوان ہے منو گھنٹہ لگ جانا ہے واقعہ سنا دے مگر میں توڑا وقت زیادہ دیر سما خراشی نہیں کرنی میں بھی اگے جانا ہے حضرت عمر فاروق ایک بار جدو حج کرن مکے آئے نا تے آپ نے پوچھا کہ یمنیاں دا قافلہ آوے تے میں نے ملایا جی یمنی آئے تے آپ یمنیاں دے قافلے چاپ گئے آپ نے فرمایا حاجیو تو آنچ کوئی اویس ہے سارے ایک دوسرے والے ویکھن لگ پہ انہاں کہ حضور ساڑھے چی نہیں کہ پورے یمن چ بھی اویس نام دا بندہ کو سنیا ہی نہیں آپ نے فرمایا ہے تے صحیح ایک بندہ اٹھ کے کہنے لگا حضور کیویں دے حضرت عمر فاروق فرماتے نے سنیا اونٹ دی کھل دا لباس پہن دے سرکار ایسا نہیں بکھیا حضور کوئی شہزادہ ہے کسی قبیلے دا سردار ہے کہ تسی عمر فاروق ہو کے دے بارے پوچھ رہے ہو آپ نے فرمایا نہیں سونے بچے انہوں چھوٹے چھوٹے پتھر مار دینے دیوانہ سمجھ کے وہ کہندہ بچے وہ پتھر ذرا چھوٹے مارے کرو بچے کہندے نے ڈر گئے ہیں فرماتے نے ڈرتا نہیں تسی پتھر بڑا مار دے خون نکل دے خون بہ جاتے وضو ٹوٹ جاندے پتھر چھوٹا ماریا کرو تو آڑی ریج پوری ہو جائے میرا وضو بچ جائے میں راتی رب نہ گلہ کرنی ہو دی گانے یمنی کہہ لگے حضور انج دا بندہ اسا نہیں بیکھا کوئی اور نشانی آپ نے فرمایا کہ او دے دائیں ہاتھ دے اتے ایک سفید رنگ دا پرس دا نشان ہے حضور اسی نے جان دے آپ نے ارشاد فرمایا کہ سنیا لوگ انہوں جان دے ہی نہیں انہاں کہ سرکار اسی واقعی نہیں جان دے آپ نے فرمایا آئی تے یار نہیں دی نشانی دسی سی کہ دنیا دیاں گلیاں چ انہوں جان دا کوئی نہیں تے آسمان دیاں گلیاں چ فرشتے گلیں ہی ہو دیاں کر دے اچانک ایک حاجی اٹھ کے کھلو گیا حضور تسی کدھر او دی غلط نہیں کر رہے فرما کی دی عرض کی دی حضور میرے چاچے دا بیٹا ہے پر انہوں دی گلی جو کوئی نہیں جان دا تے ایتھے 22 لاکھ مربع میل دا کلہ وارث عمر فاروق دے بارے پوچھے او تے اتنی اوقات دا مالک ہی نہیں ظاہری طور تے حضرت عمر فاروق رو پہ تے رو کے فرمان لگے آئی تے یار نے دسے آئے آئی تے میرے باہی دسے عرض کی تھی حضور تسی او دیاں گلہ کر دے جنہوں دے محلے چ کوئی نہیں جان دا آپ رو کے فرماما لگے انہوں کو جان دا یا نہیں جان دا پر ویخ رب بھی او دیاں گلہ کر دے تے رب دا ماہی بھی او دیاں گلہ کر دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ آپ نے فرمایا حاجیوں کتھے ملے گا عرض کی تھی حضور جو ملے گا کدھر جنگل جو ملے گا وہ تے شہر چ آندہ ہی نہیں جب حج مکمل کیتا تے مولا علی نے حضرت عمر فاروق فرمان لگے چل نبی پاک دا حکم پورا کر کے آئیے انہوں جبہ دے کے آئیے علی علم ادرات تشریف فرمانے میں انہ دا خادم ہوندی اسی اتناد کرنا ایک میں روایت پڑھی زیادہ نہیں ایک روایت میں پڑھیا کہ حضرت بلال حبشی نے آکھیا میں بھی جانا ہے
حضرت عمر فاروق نے فرمایا تینوں تے حضور نے فرمائے نہیں. حضرت بلال فرماتے نے جی جان والوں نہیں فرمایا تے حضور نے مینوں روکیا بھی تے نہیں. حضرت عمر فاروق فرمان لگے بلال تو کیوں جانا چاہنا ہے؟